اور امام مالک رحمت اللہ علیہ ماں باپ کمرے جندے تے امام صاحب کدی چھت تے نہیں سی جاندے. ماں باپ کمرے دے نیچے نے, چھت دے نیچے نے, میں چھت تے جاواں گا کہ ماں باپ دی توہین نہ ہو جائے. اینا ادب, اینا احترام, اینا پیار اپنے ماں باپ دے نال. اور مینوں یاد آیا میں گل اختتام ول لے کے آیا. بستی شیخ آباد دے باسیو ایک کمیاں تے خود میرے پاک پیغمبر نے محسوس کی دیا. صحیح مسلم دے اندر موجود ہے, دیگر سیرتیاں کتاباں دے اندر موجود ہے. میرے پاک پیغمبر علیہ السلام دے باپ جناب عبداللہ میرے پیغمبر دی ولادت تو قبل ہی فوت ہو گئے نے. میرے آقا دنیا دی آئے نے, باپ کوئی نہیں. نبی پاک دی عمر 4 ساڑھے 4 5 سال دی ہے. میرے آقا گلی چ نکل دے نے, بچیاں دے نال کھیل دے نے, تے جدوں میرے آقا گھر واپس جاندے نے میرے پاک پیغمبر اپنی ماں آمینہ نو جا کے کہندے نے, امی آمینہ گلی محلے دے بچے میرے نال کھیل دے نے, تے جدوں شام دا وقت ہوندا ہے کسے دا باپ ہوندا ہے تے موڈے چوک کے رہ جاندا ہے, کسے دا باپ ہوندا ہے گلے لگا کے رہ جاندا ہے, کسے بچے دا باپ ہوندا ہے اپنے پتر نو انگلی نہ لا کے رہ جاندا ہے. ماں آمینہ میرا باپ عبداللہ کدوں آئے گا. اور میں جدوں عمرے دے گیا حافظ صاحب لائبریری آج اس مقام دے تے میں دوست میرے نال سن القرآن دے دوست ساڈے گاؤں دے شعبہ جالیات دے اندر نے, وہ سانو لے گئے اندر تے میں ایک دہلیز چ کھلو گیا تے میں روئی جانا وا کہ یار اس جگہ تے میرے آقا کھلو کے اپنے ابو عبداللہ دا انتظار کر دے ہوں گے جڑا باپ میرے پیغمبر دے آن تو پہلے دنیا تو چلے آ گیا. میرے آقا گھر گئے نے, جا کے اپنی امی نو یہ گل کہی ہے تے بی بی آمینہ دیاں اکھاں وی بہ پیندیاں نے. اور بی بی آمینہ نے سردار عبد المطلب تے کول اجازت لیاں نے, اے سردار جی میرے پتر نے اپنے باپ دا پیار دے نہیں دیکھیا, اگر اجازت ہوئے تے میں اپنے لال محمد صلی اللہ علیہ وسلم نو مدینہ الرسول لے جاواں. میں اپنے بیٹے نو اے دے باپ عبداللہ دی قبر دی زیارت کروا لیا واں. اے مختصر قافلہ چلے ہے, بی بی ام ایمن اس قافلے دے نال ایک مہینہ جا کے مدینے رہنے. میرے آقا نو جا کے بی بی آمینہ نے اب میرے آقا دے باپ عبداللہ کی قبر دکھائیے. خیر ایک مہینے تو بعد اکھاں دے آنسو تے کوئی نہیں روک سکدا. ایک مہینے تو بعد واپسی دا سفر ہے تے مقام ابوا جدوں جدوں ڈائریکٹ مدینے جائیے, دوست میرے نال سن 80 کلومیٹر سفر کریے. اینج کر کے کھبے پاسے ایک پٹرول پمپ ہوندا ہے, او دی بیک سائیڈ تے ایک جگہ ہے جس جگہ نو مقام ابوا کیا جاندا ہے. اوتھے ایک ہی قبر ہے. دوستاں نے مینوں کیا ربانی صاحب اے وہی جگہ ہے جدے متعلق تسی دنیا اپنا پاکستان دے اندر اشعار پڑھدے ہوندے ہو. نبی پاک دی والدہ آمینہ اس مقام تے ابوا مقام تے فوت ہو گئیاں. خیر میرے عزیز احباب گرامی مقام ابوا تے پہنچے قافلہ. میرے پیغمبر دی والدہ بخار چڑھیا بیمار ہو جاندیاں نے, آخرت دا سنیا آ جاندا ہے. بستی شیخ آباد دی آباسیہ فیصلہ آباد تو اور والے طالب علم دا پیغام اپنی چوریاں دی زینت بنا کے لے جا, اپنے ماپیاں دا مؤدب بن جا, اپنے ماپیاں دا احترام کرنے والا بن جا. آ دیکھ میرے پاک پیغمبر نے کمیاں دیکھیاں نے. اللہ دے پاک پیغمبر دی انج تھوڑی جی عمر 5.5-6 سال دی عمر والا کنی کو عمر ہوندی ہے. بی بی آمینہ انج کر کے بیمار لیٹیاں نے تے میرے پاک پیغمبر نو قریب کر لیا تے بی بی آمینہ ایک گل کر دیاں نے, آندیاں نے اے میرے لال محمد صلی اللہ علیہ وسلم پتر تیرے باپ نے تے تیرا چہرہ نہیں دیکھیا, تیرے آن تو پہلے دنیا تو چلا گیا. پتر انج لگدا ہی کہ جویں تیری والدہ دا
جیڑا سفر آخرت او بھی قریب آ گیا ہے تیری والدہ بھی تیرے نال وفا نہیں کر سکے گی پتر انج لگدا ہے میں تیریاں عظمتاں ویکھنیاں نہیں اے تے قسمت دی گل مقدرہ دی گل ہے پتراں نو اللہ مقام و مرتبہ عطا کرے تے ماپیاں نو ویکھنا نصیب ہوے پتر انج لگدا ہے کہ جویں مینوں تیرا مقام شان ویکھنا نصیب نہیں ہونا تے بی بی آمنہ انج کر کے لیٹیاں نے تے کدی میرے پاک پیغمبر نو انج کر کے سینے تے لٹایا کدی اپنے بیٹے دے ماں رخسار چوم دیے کدی اپنے بیٹے دا متھا چوم دیے کدی ماں آمنہ اپنے لال دیا زلفاں چوم دیے تے بی بی آمنہ میرے پیغمبر نال پیار کری جاندی ہے پیار کری جاندی ہے تے بی بی ام ایمن اس سفر دے نالے وہ بی بی ام ایمن جدے متعلق میرے آقا فرمایا کر دے امی بعد امی میری ماں آمنہ تو بعد ام ایمن نے میرے نال ماما والا پیار کیتا ہے میرے نال ماما والیاں محبتاں کیتیاں نے بی بی آمنہ نے قریب بلا لیا اور کہندیاں نے نی ام ایمن اے میرے لال دا ہاتھ پھڑ لے تے جا کے سردار عبدالمطلب دے ہاتھ دے اندر دے دینی تے نال انج کر کے میرے والوں ایک ترلا کر دینی میرے والوں ایک منت کر دینی اے سردار عبدالمطلب جی اے میرا پتر تے تھوڑا یتیم ہو گیا ہے انہیں ابو دا پیار بھی نہیں دیکھیا انہیں امی دی محبت بھی نہیں دیکھی اے سردار جی میرے لال نو ابو والا پیار بھی دیا جے میرے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نو امی والا پیار بھی دیا جے تے بی بی آمنہ ایک گل کر دیا نے آندیاں نے مکہ دور سے دور مدینہ اللہ جنہ دے ماپے چلے گئے اللہ کروٹ کروٹ انہ دے درجات بلند فرما اللہ جنہ دے حیات نے ماں باپ دا احترام کرن دی توفیق عطا فرما مکہ دور تے دور مدینہ خیشہ خبر نہ کوئی وچ پردیس مقدر والی اج بعد برابر ہوئی تے ویکھے پئی یتیم نبی نو اج لگیاں ہون جدائیاں درد و ہنجو جاری ہویاں تے باتاں عجب سنائیاں تے ماں پتہ کی آندی ہے ماں آمنہ عمر تیری وچ برکت ہوئے اے پتر محمد صلی اللہ علیہ وسلم عمر تیری وچ برکت ہوئے میں بہت دعا فرمائی ویکھ نہ گیا ابو پیارا تر چلی اجمائی درد و ہنجو جاری ہویاں تے باتاں عجب سنائیاں اسی اج یتیم محمد کولوں لگے کرن جدائیاں میرے پاک پیغمبر دی والدہ مقام ابوات فوت ہو گئی ہے میرے آقا بی بی ام ایمن دے نال انج کر کے مکے وال آ رہے نے تے سردار عبدالمطلب روزانہ باہر نکل کے ویندے نے اللہ خیر ہوے میرا پوترا نہیں آیا اللہ خیر ہوے میری دھی اجے آمنہ نہیں آئی اللہ خیر ہوے انج کر کے دوروں نظراں پئیاں نے اللہ دے پاک پیغمبر نے بی بی ام ایمن دا ہاتھ پھڑیا تے بی بی آمنہ میرے پیغمبر دی ماں نال نظر نہیں آ رہی سردار عبدالمطلب بھی سمجھ گیا اللہ خیر ہوے میرے پاک پیغمبر نے انج کر کے اپنے دادے نو ویکھیا تے یتیم تے پہلے ہی آسرے لبدا ہوندا میرے آقا اپنے دادے نال جا کے چمر جاندے نے اپنے دادے نال جا کے گلے لگ جاندے نے پکڑوا لیو
سردار عبد المطلب بھی پھر میرے آقا نال بڑا پیار کر دے رہا ہے کہ اے دا باپ بھی کوئی نہیں، اے دی امی بھی کوئی نہیں۔